اے میاں کسی امت ایک روزہ فرض سے اے میاں کوئی نبی 3 دن دے روزہ رکھدا رہا ہے آنا ذرا تصورات دنیا دے اندر میں تو لے چلا حضرت آدم دی اما ہوا کو جدو رب نے اے میاں جنت تو زمین تے بھیج دیتا ہے حضرت ہوا کو رب نے جنت دی سرزمین تے اتار دیتا اے میاں حضرت آدم کو رب نے انڈیا دی سرزمین تے اتار دیتا اے میاں حضرت آدم کو پتا کوئی نہیں کہ میری بیوی ہوا کتنے ہے اے میاں حضرت ہوا کو پتا کوئی نہیں کہ حضرت آدم کتنے ہے حضرت آدم اما ہوا کو تلاش کرتے پھرتے ہیں حضرت ہوا حضرت آدم کو تلاش کر دیا پھر دیا ہے تے نالے رب دے نال دعاواں کردے رہندے ہیں نالے رب دے سامنے گڑگڑاتے رہندے ہیں نالے رب دے سامنے روندے تے آہو پکار کردے رہندے ہیں نالے رب دے سامنے آہو زاری کردے نظر آؤندے ہیں تیرے دی سرزمین تے زندگی مزد کرن والیا بندے نو کوئی بھی پریشانی ہوئے تے رب دے سامنے دامن پھیلانا چاہیدا ہے بندے نو کسی قسم دی کوئی ٹینشن ہوئے تے رب دے سامنے ہاتھاں نو اٹھانا چاہیدا ہے رب دے سامنے ہی آہوزاری کرنی چاہیدی ہے کیونکہ تیرا میرا رب ہر چیز دیتا دینا اے میاں ساری کائنات کا اختیار تے میرے رب دے کول ہے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میرے موجود سامین ساری کائنات کا اختیار تے میرے رب دے کول ہے اور رب چاہے تے بادشاہاں نو فقیر بنا دینا ہے اور رب چاہے تے یتیماں نو پیغمبر بنا دینا ہے اور رب چاہے تے عزت والیاں نو رسوا کر کے رکھ دینا ہے اور رب چاہے تے رسوا کرن والیاں نو عزت عطا کر دینا جے تیرا ذوق بیدار ہوئے تے بے طالب علم علمی کیڑا جانا اگر وہ چاہے تو قطرہ قطرہ کو سمندر کر دے اونچی بولو یار اگر وہ چاہے تو قطرہ قطرہ کو سمندر